اک کتے لاگے گڈی کھلار کے آہندا، "چل آ ریکسے دی جانا۔" کتے نوں شناختی کارڈ دکھان ڈیا اپنے بڑھے دا، کہندا، "ایہہ ای ابو، کوئی ہور آوے تے بھونکنا ای۔" ایہنوں کسے پڑھے لکھے بندے نے کہیا، "کچھ نہیں آ کر،" تے سس دے مکے مارن ڈیا بکی چ۔ کتے نوں گیند پھڑائی، اوہنوں کہندا، "سٹ ہن، میں پھڑ کے لیاؤنا۔" کتے نوں دو تن واری ایہنے گیند سٹ کے پھڑن بھیجیا، کتا کہندا، "مینوں تے توں مینٹل لگن ڈیا۔" پاگل لگے۔ کوئی کم کری جاندا بار بار، مینوں تاں توں ویسے پاگل لگدا۔ ایہنے گیند سٹی، کتا لین گیا، اوہ نال اک ہور کتے نوں لے آیا، کہندا، "آہ گینداں والا میں لے۔" اچھا، کہندا گینداں والا، ہاں بابا جی۔ اپنے موبائل دے وچ ساریاں تصویراں اوپن رکھیاں، اپنیاں تے سوہرے دیاں ہائیڈ کیتیاں۔ ساریاں دے نام صحیح سیو کیتے تے سس دا نام سویٹی سیو کیتی۔ نیانے دی چلوگی نے اینی نیویں لا تی، اوہدا بھائی ریڑھ دی ہڈی ٹٹ گئی۔ باندر نوں ورغلائی جاندا، کہندا، "مداری تیری کمائی کھان ڈیا۔" جیل چ چلا گیا، اوتھے قیدی قیدی کھیلن ڈیا۔ انڈرٹیکر نوں چیلنج کر تا بھائی باس نے۔ ہاں۔ تے جدن ریسلنگ ہونی سی، اوہنوں معافیاں والے ایموجی بھیجے۔ اوہ لما پکانا نہیں، اوہ تار وغیرہ، اوہ متھے تے بنھ کے اسمبلی ہال چ وڑ۔ ایہنوں ویکھن والے آئے تے سوہرے کول ہوٹ سپورٹ لے کے تے اوہناں سامنے خسرے نال کال ملائی ہوئی اے یار۔